جنہوں نے علم سمجھ آ گیا بھائی محفوظ رہ گیا عظیم تو اکبر روڑ والے انصاف دے نال دساں سوکھا لتھا اکبر ماں پتھرا دا ماتم شروع کیتا پیو دی اکھی دا نور مک گیا کڑائی کے کربلا درانی نے لکھیا ہے زانو بزانو پتر دی لاش تے مظلوم کربلا جے پتر دی لاش تے آیا نا بابا جی جڑے روتے پئے ہو ایو منظر ذہن وچ رکھو تا میں سونے پتر مظلوم کربلا دا وے پیا سوے نا روندا ہی آندا ہے تے بابا جی سونے پتر نو گلیندا ہی آندا ہے حالت کیڑی ہے مظلوم کربلا دی مقتول دے اندر اکبر دا بابا اکبر دی ویندا ہے اکبر دا لو ہو مقتول دے اندر
سونی مکان دیتی نے جوانا تیرا زیان بزرگ ازادار سونی مکان دیتی نے چھوٹی بھائی کالے ہو پچھلے سال سب دوار جی بھائی جان بھی محرم ہے اتھے آیا ہوں سولہ سفر آیا ہوں پتہ لگے آئی چاند ازادار کافلہ رلا کے نا لاہور دی ملکہ سہن میں پرسا پیدا دینا آج لاہور دی ملکہ رلال کے پرسا دے دیئے بابا جی من دریا مسافر کوئی ہے جی وہ مسافر کوئی ہو سا کچھ میں دنیا تھی مسافر کوئی